میرے محبوب پیغمبر علیہ السلام نے اگلی حدیث وچ فرمایا، جڑی میں تیسری حدیث پڑھن لگا وا، اے حدیث راندی ہے طبرانی شریف دے اندر، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے میرے محبوب پیغمبر کو روایت کر دینے اور مومن دی موت دے بارے دستے پہنے۔ آؤ میں جناب عبار تربینر حدیث پوری سناوا۔ ان ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم تحفۃ المؤمن الموت، تحفۃ المؤمن الموت۔ میرے آقا فرماندے نے، حضرت عبداللہ بن عمر اس حدیث دے راوی نے روایت طبرانی دیئے، میرے نبی فرماندے نے جڑی موت ہے وہ مومن بندے واسطے، پرہیزگار بندے واسطے، تحفہ تے بندے والوں اللہ تعالیٰ والوں عنایت بن کے آندی ہے، یعنی نیک موت اللہ والوں تحفہ بندے واسطے، کیونکہ نیک موت اللہ دی ملاقات دا ذریعہ ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا، اور اللہ تعالیٰ دا کے قرآن کی کہندہ ہے، فرمایا وَجَاءَتْ سَكْرَةُ الْمَوْتِ بِالْحَقِّ ذَلِكَ مَا كُنْتُمْ مِنْهُ تَحِيدُ۔ حضرت نبی پاک تے نازل ہونے والا قرآن ہے۔ اللہ فرماندے نے جڑی موت تو تسی ڈر دے ہو، جس موت تو تسی اگے لگ کے بندے نس دے ہو، وَجَاءَتْ سَكْرَةُ الْمَوْتِ، میرے رب فرماندے نے موت اپنی سختی لے کے حق دے نال آ گئی ہے۔ میرے آقا فرماندے نے اللہ نے قرآن پاک دے اندر واضح فرمایا ہے، اوے بندے ہو جس موت تو نس دے ہو، جدو موت آندی ہے موت حق رب والوں لے کے آ جاندی ہے، ہائے ہائے پھر تیرا دنیا تو جانا پاویں چنگا ہے تے پاویں مندا کیوں نہیں۔ اللہ دا پیغام جدو آ جاندا ہے بندہ موت دے کولوں چھپ نہیں سکدا۔ ہائے ہائے اگے اللہ دے محبوب پیغمبر دی زوجہ محترمہ میری تیری اماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مزکیہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندیاں نے، جدوں لوگ دنیا تو جایا کر دے سن تے جدوں کسے نو موت دے موقع تے تکلیف ہوندی تے میں اس تکلیف اندر مرن والے نو برا سمجھیا کر دی سا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ روایت سے کہ صحیح البخاری اندر کتاب المغازی دے اندر ہے تے اماں فرماندیاں نے تے جدوں میرا سونا نبی دنیا تو گئے نے، جدوں آمنہ دا در یتیم دنیا تو گیا وے، اماں فرماندیاں نے نبی پاک نے اپنا سار مبارک میری گود دے اندر رکھیا ہے۔ میرے پیغمبر دا سانس مشکل ہوندا ہے، میرے نبی نو تکلیف ہوندی ہے تے میرے نبی اپنی یمنی چادر پیچھا ہٹا لیندے نے تے فرماندے نے عائشہ موت دیاں بڑیاں سختیاں ہوندیاں نے، ہائے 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 اماں فرماندیاں نے نبی پاک دی موت دے موقع تے آپ دی تکلیف ویکھ کے تے فلا اکرہو شدت الموت لأحد ابدا بعد نبی صلی اللہ علیہ وسلم، میں آقا دی موت دی شدت ویکھ کے میرے وچوں ایک غمان تے وہم ختم ہو گیا کہ دنیا تو جاندے ہیں واقعی بندے نو تکلیف آندی ہے۔ آمینہ دے در یتیم نو کنی تکلیف آئی ہے۔ میرے آقا بار بار فرما دینے عائشہ موت دیاں سختیاں بڑیاں ہوندیاں نے، میرے نبی دی موت ویکھ کے میرے نبی دی موت دیاں پریشانیاں ویکھ کے اماں فرما دیاں نے پھر میں کسے نو برا نہیں سمجھ دی کہ مر لگیا، برے بندے نو تکلیف آندی ہے۔ میرے آقا فرما دینے جدو نیک بندہ دنیا تو جاندہ ہے تے اب بندے دی پشانی تے پسینہ آ جاندہ ہے۔